ایک ہفتے تو طبیعت بڑی ناساز آئی، لیکن چودھریاں صاحب بڑی سختی تھی تھی میں حاضر ہو گیا، سفری آئی مہربانی، اللہ تعالیٰ انہ دا اس ہفتے عذاب چھایا اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ بس جڑے مقصد واسطے جملہ شروع کیتا ہے، جڑے ویلے میرے پیر علی دا جڑے مقصد واسطے شروع کیتا ہے، جڑے ویلے دا محرم بردی دیگر لے مولا حسین سڑ مار کے اندر او عمر ابن سعد تو اکو کیڑی شے دا مان ہے، اے حرامیاں دے حسین مان نہ کراں تے کیا کراں، اے مشکاں تے ساڈا قبضہ ہے، نہر الکما تے ساڈا قبضہ ہے، دریائے فرات تے ساڈا قبضہ ہے، میرا امام باندھا باندھا زمین تے بہ گیا ہے، رو کے فرمیندے عمر ابن سعد جے تو اکو پانی دا مان ہے نا تے میں کو ایک گھٹ پانی دا تے دے وچا، جڑے دردان لے لوگ بیٹھے ہو کہ سپاہی بھیجے صاحب کتاب دے اسلوب ہی کچھ مقتل متحر دے کہ جڑے ویلے سپاہی ٹرن پیالے چا کے مشکیزے بھر رہے ہوئے، جڑے ویلے مشکیزے الٹائن کیا جٹھن جو مشکیزے خوش کے، اے الکمال پاسے دوڑے جدہ ٹرن تے نہر واندی پئی آئی، جڑے ویلے نہر دے کنڈھے تے پہنچن کیا جٹھن جو نہر خوش کے، دوڑن فرات والے پاسے جدہ ڈرن تے شادی دریا ٹھاٹھا مار کے ویندا پیا ہے، جڑے ویلے مان دریا تے پہنچن کیا دٹھن جو دریا خوش کے، اور ایویں خوش کے جیویں ایک تا وسے کوئی نہ آئے، سپاہی دوڑنے لگے آئے ایویں پیالے دے قدماں چ سٹ کے آندے اللہ تیرے تے لعنت کرے، ساکو جہنم دا بالن بنائے، سکو آن نواسے رسول دے نال لڑائی، ایدیاں نگاہیں زمین والے پاسے آئی ہیں، یا میرا امام فرمائے عمر ابن سعد تم تو کہتے تھے کہ ہم دیتے نہیں پانی، ہم لینے پہ آ جائیں تو یوں لیتے ہیں پانی، میرا امام اشارے لگا دے ہٹ جاؤ مسافر کو ستانا نہیں اچھا، مرحبا بڑے دردان لوگ بیٹھے ہو یار، میرے امام دا اشارہ، میرا امام فرمائے ہٹ جاؤ مسافر کو ستانا نہیں اچھا، اور جو مٹ نہ سکے اس کو مٹانا نہیں اچھا، اور جو چھپ نہ سکے اس کو چھپانا نہیں اچھا، میرا امام ہوں تھلے منہ نہ پاویں ذرا سر چا کے مانگڑ کا جملہ سنے، میرا امام فرمیدے اس دشت نئے نوا میں تم لے آئے ہو کینا، گھر لڑنے کو آتا تو کیوں آتی سکینا، میرا امام فرمیدے اس دشت مرحبا نیاز مند میں آت نظر مسافر کو ستانا نہیں اچھا، اور جو مٹ نہ سکے اس کو مٹانا نہیں اچھا، اور جو چھپ نہ سکے اس کو چھپانا نہیں اچھا، میرا امام فرمیندے اس دشت نئے نوا میں تم لے آئے ہو کینا، گر لڑنے کو آتا تو کیوں آتی سکینا، میرا امام فرمیندے اگر میں تواڈے نال لڑنا ہویا اپنی دھیاں نال گھینا وا، اگر میں تواڈے نال لڑنا ہویا اپنے نال اپنی بھینی گے مرحبا، اللہ زندگی دراز فرمائے، بس بھائی جان ایک جملہ میں وین پڑھ لیا بس اللہ دارو، میرا امام فرمیندے ایک نقشہ آتی یاد رکھو کہ جڑے ویلے انسان تے مشکل وقت آندے نا، یا اس نو بے ساختہ ماں یاد آندی یا بے ساختہ بابا یاد آندا ہے، اللہ تعالی جڑے ویلے تا محرم بڑھدی دیگر نے
اکبر دے بابے تے مشکل وقت آئے نا اگر دل چ سب لفظ سمجھ آوے ہاتھ پیارا نہ کرے میں کوئی امام ہے مظلوم ہے کربلا دی قسم ہے میرے امام نہ ماں کو یاد کیتا ہے نہ بابے کو یاد کیتا ہے بلکہ میرے امام تو اکو شیعہ کو یاد کیتا ہے میرا امام فرمے دیو میرے شیو میں کوئی شمر دیاں تیرہ ضربہ نے نہیں ماریا میں کوئی سنام دے نیزے نے نہیں ماریا میں کوئی محمد بن اشرف نے تماچے نہیں ماریا راوی پوچھ دے مولا وطوہ کو کئے ماری ہے میرا امام رو کیا دے میں کوئی میری چھوٹی دھی سکینہ دے اوینہ نے مار میری دھی میرے قاتلہ کے منتا کرے دی میں امام کا جگر پھٹ مرہا با زندگی دراز فرمائے اوہیں مل کر روجے میں حسین دی اما چاہ دیئے پس ردار شیعتی ما ان شرفتم ما آزب فضکرونی میرا امام فرمے دیو میرے شیعو جدہ کدی تھنڈا پانی پیو تاس کو یاد رکھائے میرا امام فرمے دیو میرے شیعو کاش تو سانتاویاں لے دہاڑے کربلا جو ہو ہوا اپنیاں اکھی نال دیکھو ہا میں اصغر واسطے پانی منگیا کیویں ہے اور انہاں کمینیاں اصغر کو پانی دتا کیویں ہے بس زدارو اوکھی موتے 72 شہداء امام حسین پچھا بچ گئی 73 71 دے وچوں 70 دیاں لاشاں تے گئے کسے دی لاش تے ونج کے اکبر تے بابے قاتل کو بدعا نہیں کیتی اے واحد کربلا دا شہید علی اکبر جیدی لاش تے آئے بڑا اوکھا ہے تے پہنچے بڑا اوکھا ہے جڑویں اکبر کو تڑپ دا ڈٹھا سنا میرا امام رو کیا دے قتل اللہ ہو قوم من قتلو کا میرا امام فرمے دے اللہ اکبر اس قوم کو تباہ کرے جیتے کم پھر برچی دا بار اللہ اس قوم کو تباہ کرے بس ادا دارو ٹرتا ہے مکا چھوڑے ایک جملہ بین سنا رہی ہاں بس ادا دارو اکبر دے نیڑے آئے اکبر بچھائے بابے تو توجہ میں ادا دارو اکبر کو آدھے چڑھ میں چڑھاؤں آیا اکبر آدھے بابا کیوں چڑھا میری پھوپھی زینب روندی کھڑی ہے جلدی نال گھوڑے دیاں واگاں موڑیاں پھوپھی دے قدماں تے ہاتھ لائس آدھے اما اجازت بی بی آدھے لگا وانج حوالے اللہ دے اکبر دا گھوڑا ٹر رہے عزدارو آخری جملہ وین سنا رہیاں عزدارو سارے ودے نہیں پڑھنے آخری ودا ٹیک وین عزدارو جڑے ویلے حسین دا گھوڑا 18 قدم تے گئی ہے نا اس لے سکینہ دا تسا ماش کی اٹھائے حق المار کیا دے اکبر آ اینے نہ سمجھے جو چاچا تکلیف کیا دے دے ذرا پیچھے موڑ کے دیکھ علی اکبر پلٹ کے دکھائے کیا دے دے 57 سال دا بڑھڑا پیوے جیدی پاک دے پیچ امام دے گال چاہے ہوئے کائیں نے سجے جھان دائے کائیں نے کھپے جھان دائے کائیں کہ میرے رو کیا دائے کین ٹوری میں دا پی آئے تو دور بندن آئے بڑھڑے پیو لول بندن آئے مرحبا اللہ زندگی ذراب فرمائے اکبر غلام آفائی دھوڑے دیا واقع موڑیے اتھائے جتھا خاک تے پیو بیٹھائی گھوڑے تو تھلے لتھائے میرے امام اکبر دی لاندی مستومی ہے اکبر آدھے بابا با تو ہون نہ سدے کیوں بیٹا آدھے بابا او سامنے دیکھ 9 لاکھ بغیر تحاس دا ہو جائے ٹھیک ہے بیٹا لگا ون حوالے اللہ دے عزدارو اس مقام تے مورخین نے لکھا ہے کہ ہون اکبر ہمیں زین زلجنات چڑھن دا ارادہ کیتا ہے چڑھ نہیں سکیا جھان دیئے صاحب کتاب لکھا ہے آخر وجہ کیا ہے آخر لگے سامنے لاشاں دا ڈھیر پیا ہویا ہے خیمیاں چو پھوپھیاں دے ماتم دے رومن دی آوازاں آندیاں پیا ہے بابا غربت دی تصویر بنی کھڑا ہے اکبر چڑھ نہیں سکا سیداں دے چاڑا بڑھڑا پیو سوار کراوی مرحبا اللہ زندگی دراز فرمائے عزادار ہون میرے امام اکبر دے گھوڑے دی کوچ جہات پاتے نا
اکبر زینے زلجنہ تے چڑھائے اوکھا تے باوے سوکھا اکبر دا گھوڑا میدان کربلا چاہے ازادار پہلے حملے دے وچ اکبر نے 180 کمینیا کو پھر نارے جہنم کیتا ہے او سلے انہ کمینیا دیا اکھی جو خون اتر آیا ہے اے آدھے تیزدا تے پیا 18 سال آئے لیکن جنگ ایوے پیا لڑتا ہے جیوے خیبر چ علی ودا لڑتا اے حرامیاں پیا اکبار کی ہو کے اکبر تے حملہ کیتا ہے ایک حرامیا دے اکبرا تے کو جنگ دا خیال ہے او پچھا مڑ کے دیکھ تیریاں پھوپیاں دے خیمیا کو آگ لگ گئی ہے اوئے سلا کے دے شریفو اکبر پلٹ کے دکھائے اللہ لعنت کرے حسین بن نمیر دے اے حرامی نے چھپ کے اکبر دے سینے دے وچ پھل پر چیتا مارا ہے پھل دا لگنا اکبر سنبھل نہیں سکا بلند سلام اللہ.